امام دیاں کچے تھرو آ گئے فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہی سیدہ زینب بھی رونے لگ پیاؤ بی بی شہر بانو بھی رونے لگ پیاؤ حضرت ام ربا بھی رو رہی آؤ حضرت ام لیلہ بھی رو دیاں نے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے ہونے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں خیمیاں نے اگا لگ جان گیا ادھوں رو لے آ جائیں جدوں زین العابدین زنجیراں پائیاں جان گیا ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں سر نیزے دیاں نوکاں تے چڑھنے نے ادھوں رو لے آ جائیں میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاش تے لیٹ گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم اور 10 محرم الحرام شب عاشور اور یوم عاشور بالکل قریب ہے علم اسلام کے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دیا اکھاں دا نور اور حضور دے بیڑے دا رونق اور میرے نبی دے دل دا قرار حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ دی رفقا اور شہداء کرب و بلا دی یاد دے اندر گلی گلی کریا کریا ہر ویڑے دے اندر رسول عربی دے نواسے نو ارمغان نیاز پیش کرن واسطے خراج عقیدت پیش کرن واسطے اسلام دی خدمات ہوتے
انہوں نے سلام محبت پیش کرنے واسطے اپنے اپنے روپ دے اندر سارے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے نام پاک دی محافل سجا رہے نے، سبیلاں لگا رہے نے، ختم پاک دا اہتمام کیتا جا رہا، محفلان دا عرس مبارک دا اہتمام کیتا جا رہا۔ اسی جتنا مرضی اہتمام و انسرام کر لیے، اسی حسین دے پتر اصغر دے خون دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتے۔ صابرین دے امام نے کرب و بلا دے اندر اپنی قربانی اور اپنے بچیاں دی قربانی، اپنے بھائیاں دی، اپنے بھتیجے تے بھانجیاں دی اور اپنے رفقا دیاں قربانیاں پیش کر کے قیامت تک آن والے یزیدہ نو دست دیتا کہ یزید لکھاں بھی ہون، حسین ایک کوئی بڑا ہوتا ہے۔ یزید نو اور یزیدی طبقے نو امام علی مقام نے ایک پیغام دے دیتا کہ ظلم آخر ظلم ہوتا ہے، مٹ جاندہ ہے۔ رب نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا کہ ان اللہ مع الصابرین، رب صبر والے دے نال ہے۔ یہ دا مطلب ہے کہ صبر حسین نے کیتا، رب حسین دے نال ہے۔ جدنے 10 بندے ہون انہوں مان ہوتا ہے کہ میرے 10 بندے نے میں ڈیل کوئی نہیں، تے جدنے رب ہوئے پھر دے حوصلے، دے عظم، دے مسمم ارادے نو اسی لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے۔ جس حسین علی مقام نے کربلا دے میدان دے اندر قربانیاں دے کے میرے اور توڑے تک دین پہنچا دیتا، ورنہ یزید چاہتا سی کہ میں اسلام دا حلیہ بگاڑ کے رکھ دے ماں میرے اور توڑے تک اگر یزید ذریعے اسلام پہنچ داتی کوئی اور ہونا سی، پر ساڑھے ذریعے اسلام پہنچیا جڑا حسین دے نانے دے ویڑے اتریا سی۔ تو اسلام اسے ویڑے دے اندر اتریا تے اس اسلام دی راکھی بھی اس ویڑے دے شہزادے نے کی تھی۔ قرآن مجید دے اندر اللہ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا کہ نیکی اور تقوی دے کمہ چی کو دوسرے نہ تعاون کریا کرو۔ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا برائی تے گناہ دے کمہ چی کو دوسرے نہ تعاون نہ کریا کرو۔ یزید سراسر جور و جفا سے آپ نے مدینہ یزید نے پیغام پہلا یہ بھیجیا کہ حسین یا تے میری بیعت قبول کر، میری خلافت نو تسلیم کر، تے یا قربانی لے تیار ہو جا۔ امام علی مقام نے فرمایا مدینہ تے چھڑ سکنا پر اسلام دے باغی دے ہتھاں تے بیعت نہیں کر سکتا، کہ کائنات قیامت تک لوگوں نے بیعت محمد دے پتر کو سکھنی ہے۔ لوگوں نے پتہ چلے جائے کہ کسے فاجر، کسے فاسق اسلام دیا حداں نو پامال کرنے والے دے ہاتھ دے کے بیعت نہیں کرنی، ووٹ نہیں دینا۔ امام علی مقام نے ووٹ اور بیعت دا ایک معیار مقرر کیتا، فرمایا میں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ تے بھی عمل کرنے والا تے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے بھی عمل کرنے والا۔ مدینہ چھڑیا، مکہ چھڑیا، کربلا ڈیرے لگے، قربانیاں دے دیتیاں تے آخری پیغام شمر تے ابن سعد دے ذریعے امام حسین نو پھر کربلا پوچھا گیا کہ حسین ہون کی ارادہ ہے؟ آپ نے ارشاد فرمایا سوال کیے، کہہ لگے کہ سوال ہوئی ہے جڑا مدینہ سی کہ یزید دی بیعت کر لے۔ فرمایا جے سوال مدینے والا ہے تے جواب بھی مدینے والا ہی ہے، جواب بھی مدینے والا ہی ہے۔ سارا کچھ قربان کیتا مگر موقف نہیں بدلیا۔ امام حسین اپنے موقف تے ڈٹ گئے، سب کچھ قربان کیتا۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، او جنہوں نے کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر وہ استقامت اختیار کر گئے۔ تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندہ انہوں تے میرے فرشتے نازل ہوں گے۔ اللہ تخافوا علیہم، فرمایا نہ انہوں کو خوف ہے تے نہ انہوں کو غم ہے۔ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون، اللہ نے فرمایا انہوں نے نہ کوئی خوف نہ کوئی غم۔ اکبر دی لاش بھی سامنے میں، اصغر دی لاش گودی ویچے، قاسم دے ٹکڑے سامنے نے،
عباس دے بازو بکھرے نے، سکینہ پہ روندی ہے، اپنی بہنہ دے خیمے تے انہاں دا قید خانہ بھی یاد ہے، پر موقف تے قائم نے کیوں؟ اللہ تخافوا ولا تحزنوا، رب نے قرآن جو فرما دیتا جنہ دی یاری میرے نہ لگ جے، نہ کوئی خوف نہ کوئی غم، سر نیدے دی نوک تے چڑھے تے چہرہ مطمئن نے، ایک غم آجے تے انسان رولا پا دیندے، شور مچا دیندے، اپنے یار بیلی 10 بندے نہ دستا کہ یار میں نے فلا غم لگ گئے، اتھے کیڑا غم نہیں، 10 دن مدینہ عمرہ کرنے والا گزارا بھی تو کل مدینہ چھڑیا نہیں جاندہ، ٹردیاں واپسی تو دیاں چیخہ نکل جاندیاں نے، تے مدینہ چھڑن دا کو غم تھوڑا سی جنہیں 56 سال مدینہ گزارے ہوں من، انہیں کیویں مدینہ چھڑیا؟ ایک حسین کو لو پوچھے، مدینہ چھڑن دا غم بھی ہے، پردیسہ میں جو آکے تے ریگستان میں جو بغیر پکھتے پیاس دے اور پانی دے بغیر بیٹھے نے، پتران دا غم بھی سامنے میں، دھیاں دا غم بھی سامنے میں، اپنے بھائی عباس ورگے ویر دا غم بھی سامنے میں، تے قاسم ورگے بتیجے تے اونو محمد ورگے بھانجیاں دا غم بھی ہے، پر ایسا مطمئن کوئی شکایت نہیں، کوئی شکوہ نہیں، گرامی قدر حضرات انہیں ٹویشن محمد تو پڑھی سی، امتحان آندے گئے تو فرسٹ ڈویژن چ پاس ہوندا گیا، اجازت ہوئے تے پڑھی ہے قرآن، تھوڑا ہو روچی بولو سبحان اللہ، امام حسین و خراج عقیدت پیش کریے، اپنا تے نال دے دا ہاتھ چکو، یعنی اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کے مدینے جاوے، اللہ نے رجا فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اللہ نے رجا فرمایا نیکی تے تقوی دے کماں دے اندر ایک دوسرے نہ تعاون کرے آجے، فرمایا برائی دے کماں میں گناہوں دے کماں چا تعاون نہ کرے آجے، امام حسین نے کربلا دے میدان چا ڈیرے لالے، مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چے آگئے، پترہ دیاں قربانیاں تے دے دیتیاں، نیدے دی نوک تے بھی چڑھ گئے، پر قرآن دے اصولان نہیں چھڑے آؤ، کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھے آؤ، انہاں نے سید ادارہ پاک تو قرآن پڑھے آؤ، اللہ نے رجا فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ حسین اچھا بولو، آج جڑا بیلی نعرہ لگایا تو تساں جواب دیتا نا آج حسین گیا، 15 صدیاں گزر گئیاں، او دا ایک پتر پیاسا، ایک بیٹی پیاسی، سارا خاندان پیاسا، پر حسین علی مقام نے آکھیا پترو تے دیو 2-4 دن پیاسے رہ لو، قیامت تک میرے نانے دی امت وڑے نام دیاں سبیلہ لگا دی روے، 2-3 دن پکھے رہ لو ویکھو قیامت تک توڑے نام دے لنگر تقسیم ہو منگے، اپنے موقف تے ڈٹے رہا جے، پھر ویکھا جے قیامت تک حسین زندہ باد ہے تے یزید مردہ باد ہے۔ میری ملت دے نوجوانوں، کربلا دے میدانوں اگر کسی تجزیاتی نظریے نال دیکھیا جاوے تے ویکھن چ انج لگدا جویں وقتی طور تے حسین ہار گئے، معاذ اللہ تے یزید جت گیا، وقتی طور تے، پر جڑا 15-14 صدیاں دے بعد جڑا نعرہ پہ لگدا نا گلی گلی حسین زندہ باد ہے تے یزید مردہ باد ہے، ان نعرہ بھی پہ دس دے کہ حسین جت گیا یزید ہار گیا۔
یزید ہار گیا، حسین جت گیا۔ اللہ نے قرآن سے فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے جڑے ہوندے نا، وہ جڑے قلیل ہوندے نے، وہ تعداد وچ جڑے زیادہ ہوندے نا، یہ تھوڑے والے زیادہ والے تے غالب آ جاندے نے۔ ادھر 86 سال، ادھر ہزاراں سال، ادھر 72 شہید ہوئے، ادھر ظاہری طور پر نقصان نہیں ہویا، مگر قرآن نے کی فرمایا، فرمایا کدے کدے تھوڑے بہتے تے غالب آ جاندے نے اللہ دے حکم دے نال۔ بدر بھی گواہ تے کربلا بھی گواہ، تھوڑے بہتے تے غالب آ جاندے نے۔ آؤ امام علی مقام دی بارگاہ چ اپنا اپنا خراج عقیدت پیش کریے اور مل کے سارے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا۔ چھوٹا جا جملہ کہنے لگا، ساری زندگی یاد رکھو، جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندہ ہے۔ فیصلہ آج ہی ہو جانا ہے حسینی کون ہے تے یزیدی کون ہے۔ اسی تے سارے حسینی آنا بھائی، ہون تے مرشد دا ذکر ہو رہے ہیں تے کیوں نہ کریے رل کے ہاتھ چوکے نہ مل کے سارے نہ کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا۔ جد میں کہاں تارا حسینی بندہ نعرہ مار کے آکھے حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا، پھر آکھے جے تارا۔ سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا، تارا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا، وہ بولے جڑا حسینی ہے ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا ہمارا، ساڈا یزید کچھ نہیں لگدا، ہمارا حسین ہے، اسی یزید کچھ نہیں لگدے، ہمارا حسین ہے، اے ہمارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا۔ حسین ہے، ہر سنی دی اکھ دا تارا حسین ہے۔ میری ملت دے نوجوانوں کربلا دا میدان ہے، نبی تے موڑیاں تے کھیڑن والا ہے، 9 تے 10 محرم دی درمیانی رات ہے، میرے امام دا خیمہ ہے، خیمے دے اندر سارے بلا کے نا تے میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا۔ حامد علی میرے بلے آواز بلند، امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال تہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں۔ آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ۔ پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے، مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ، میں تے میرے پتر قربان ہون لئی تیار ہاں، میرے ویر قربان ہون لئی تیار ہے، پر تسی جاؤ، کیوں اپنے بچے یتیم کرنے؟ فرمایا میں تہانوں اس سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا۔ کوئی نہیں اٹھیا۔ امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے۔ چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے۔ آپ نے فرمایا اندھیرے چ میں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے، فرمایا چلے جاؤ، میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ۔ تھوڑ دیر دے بعد جب امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے، عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا۔
بولیا جے سبحان اللہ، انہاں وفاداراں دی وفا تے بولو سبحان اللہ۔ فرمائے جاندے نہیں، عرض کیتی سونے آپ او بلبل ہی کہدا جڑا پھل ہووے تے آوے ہی نہ، تے سونے جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندا۔ تے عرض کیتی سونے حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے، او عاشق نہیں ہوندا۔ عرض کیتی سونے میں نہیں جانا، کسے بھی آکھیا حضور اسا نہیں جانا، پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرمایا سی عباس چراغ بجھا دے، تے بعد چ فرمایا عباس چراغ جلا دے، کیونکہ امام نو پتہ سی سارے ٹر بھی گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا، او دی وفات اتنا مان سی، فرمایا عباس چراغ جلا دے، اندھیرے جو سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا۔ اتھے ایسے ایسے وفادار سن جے یوسف علیہ السلام دے بھائیاں والے وکھیے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پرا نو کھوچ سٹ دیتا، لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن۔ میری ملت دے نوجوانوں پر جدو مصر وال وکھیے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا، پر جدو کربلا وال وکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے۔ پتہ لگیا مصر وال وکھیے تے ویر ویران دے ویری ہوندے، تے کربلا وال وکھیے تے ویر ویران دیاں باواں۔ کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے، کدھرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون، ایسی وفا کربلا چ نظر آندی ہے۔ میری ملت دے نوجوانوں، 9 تے 10 محرم دی رات ہے، پیاس لباں تے وے، میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نا تے صاف کر دینے تے عربی دے شعر پہ پڑھ دینے تے عربی دے شعر وچ فرمارے جا نہیں دنیا، جا نہیں دنیا، جا میں تینوں چھڑ کے چلیاں، تو کدے کسی نال وفا نہیں کیتی، جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی۔ فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیاں۔ اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے۔ میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دی ہے۔ آ کے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے، کیوں ایڈا دکھی ہے؟ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا، اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی۔ بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا؟ سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے نے، میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما دے پترا سویرے ذرا صبر کرنا ہے۔ او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندہ رہا پترا انہاں بشارتاں دے سچ ہوندہ ویلا آگئے، سویرے صبر کرنی جدو اکبر دی لاش چکنی پوے تے جدر جامیں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردہ جامیں۔ 9 محرم دی رات گزر رہی، میرے امام ایک خیمے چ جا رہے، ادھر بھی قرآن دی تلاوت، ادھر بھی نفل، ادھر بھی تلاوت، ادھر بھی نفل، چھوٹے چھوٹے بچوں نو قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے۔ اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا، انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی، اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد تو قرآن پڑھیا سی۔ انہیں تے قرآن دیا تلاوتہ دیا کیا باتا، پانی مک گیا، انہیں تے خیمے جو کھانا مک گیا، پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے۔ نمازی جہاں چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے؟ وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی، نماز نہیں جا رہی، سجدہ نہیں جا رہا، تلاوت نہیں جا رہی۔ امام نے دیکھا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے، آپ نے دیکھا سارے نماز پہ پڑھ دینے۔ تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار ہیں، جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ لے کے آ۔ اکبر گئے، آکے روندیا جپا مار کے چیخا مار کے روئے۔ فرمایا کیوں رونا ہے؟ عرض کی بابا میں دیکھ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے، نالے تنکے چک دیئے، نالے روڑ چک دیئے، نالے رو دیئے۔ میں پوچھے مائی جی کون ہو؟ مائی جی کون ہو؟ تے مائی رو دیئے، جواب نہیں دیں دی۔ امام حسین نے پتر نو سینے لایا، فرمایا پترہ مائی کون ہے؟ میں دساں؟ عرض کی تھی بابا کون ہے؟ فرمایا تیری دادی زہرا آئی ہے،
تیری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کدھر آئیاں فرمایا جدوں مدینے ٹریا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب وچ ویکھیا میں امی دی گود وچ لیٹیا تے امی فرما رہی سن پترا صبر کریں جدوں کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے اودوں پتر تڑپاں گی پر میرا پترا یاد رکھی جدوں سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترا نے زخمی ہو کے گرنا ہے تے کوئی روڑا میرے پتر دے زخماں وچ نہ چپ جاوے اوئے ماما ماما ہی ہوندیاں نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیواں دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوان اکبر دی لاش بھی چکے لے آئے ابا آدھے کبادو ایتھے ملے آئے کوتھے ملے آئے اونا محمدیاں لاشاں بھی چکی آئے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے نوجوانوں اور بھی شہید ہو گئے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے ہیں جدوں امام حسین دی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار کیڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبا پہنے آؤ عرض کی تھی ویران جبا کیڑا آئی فرمایا جبا بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر چا پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء آئے تلوار پکڑی ویرہ تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوانوں امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤں اج دولہ پہ لگنا ہے امام دیاں کچھے تھروے آگئے متھا جمع کے فرما دیا نے پترہ واری نہیں رویا اپنی واری کیوں رویا ہے میرے امام نے بہن سینے لایا فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری واری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس باز دے رونا کہ جد میرا آج نبی نو ہوئی جبریل براک لیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں بنا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برکا منتے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جا اس دین دیا دمتان تو صدقے جاؤں کنہیں مدینے تو کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑیا او بینہ دیتے ویران دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس بین تو صدقے جاؤں جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چم کیا کیا ویران
बापू ते पुत्र दीन तुम्हारे ने मैं पुत्र वीर तुम्हारे ने उस बैन दे हौसलों तो सदके जावां औरतां जिथे बैन करदियां ने ज़ैनब उथे सजदे पे करदियां उस सैयदा ज़ैनब दी अज़मत नूं सलाम कराओ इमाम ने जांदी वारी बैन दे सिर ते हाथ रखिया फरमाया बोलिया चलिया माफ करया जे ज़ैनब तेरा वीर टुर चलिया अपने पर्दे दा ख्याल रखना ही सैयदा ज़ैनब भी रोने लग पईयां बीबी शहरबानो भी रोने लग पईयां हज़रत उम्मे रुबा भी रो रहीआं हज़रत उम्मे लैला भी रोंदियां ने फरमाया अजे रोवो ना अजे रोन दे बड़े वेले आने ने फरमाया मेरी सवारी खाली आनी है सकीना बाबा बाबा कह के रोना है उदों रो लिया जाए फरमाया जदों खैमियां ने अग्ग लग जाणगियां उदों रो लिया जाए जदों ज़ैनुल आबिदीन नूं ज़ंजीरां पाईयां जाणगियां उदों रो लिया जाए फरमाया जदों सिर नेज़े दियां नोकां ते चढ़ने ने उदों रो लिया जाए मेरे इमाम खैमे चों निकलन लगे खैमियां दे अंदर कोहराम मच गया शहरबानो अकबर दी लाश ते लेट गईयां फरमादियां अकबर उठ बाबा टुर चले ने सैयदा शहरबानो रोंदियां ने फरमादियां वे ज़ैनुल आबिदीन पुत्रा उठ बाबा टुर चले ने ज़ैनब रो के फरमादियां ने वे मेरे पुत्रो उठो ते मामो टुर चले जे मामो नूं जांदियां रोक लो हज़रत उम्मे फरवा फरमादियां ने वे कासिम पुत्रा उठ चाचू जा रहे नहीं उठ चाचू नूं रोक ले नौजवानों इंज लगे आओ हुसैन काफले वालों की जा रहे हैं जिवें जिस्म से रूह निकल के जा रही जिवें फुल्लां दियां खुशबुआं निकल के जा रही हो इमाम अली मकाम खैमे चों निकलन लगे मुड़ के फरमाया मेरा आखिरी सलाम है औलादा वाले हो कम्मां ते जांदे हो सवेरे बच्चे ते बच्चियां पुछदे ने बाबा किथे चले हो तुसीं कहंदे हो मैं काम ते चलिया ते धियां पुछदियां अबू कदों आओगे बाबा कदों आओगे जदों हुसैन खैमे चों निकले खैमे वालियां भी पुछया होवेगा लाजपाला कदों आओगे मेरी मिल्लत नौजवानों चीखां निकल गईयां फरमाया हुसैन दा आखिरी सलाम है मेरे इमाम जड़े वेले खैमे चों निकलन लगे अचानक आवाज आई लाजपाला अम्मी दा वास्ता अजे ना जाया जे मुड़ के वेखिया हज़रत उम्मे रुबाब दी आवाज फरमाया रुबाब क्यों बुलानी है अर्द की दी लाजपाला सकीना चीख मार के बेहोश हो गई जांदी वार बेटी नो होश करा जाओ मेरे इमाम ने बेटी नो सीने न लगाया हो ओ दियां वाले हो ओ दुआ करो कोई यतीम ना होवे मेरे इमाम बेटी नो सीने लगे रो रहे ओ बच्ची जड़ी मदीने तो करबला तक ही नहीं रोई ओदे सामने आवाज़ दे बाजू कटे गए नहीं रोई आका सिंह दियां पसलियां टुट गईयां नहीं रोई अकबर दियां बोटियां हो गईयां नहीं रोई और रोई नहीं किधरे पापा ना रो पैन पर जदों पापा टुर पे ओदे सारे सफर दे बंधन टुट गए सकीना चीख मार के बेहोश हो गई इमाम सीने ला के फरमा रहे फरमाया सकीना नहीं दिए उठ पापा टुर चले नहीं जाती वार पापा कह ले सारी जिंदगी पापा कितना आखेगी बेटी उठ जा पापा टुर चले ने सिमर दी आवाज आई हुसैन जल्दी कर बाहर आओ मेरे इमाम ने सकीना नो ज़ैनब दी गोद च रखे आओ फरमाया मैं टुर चले हूँ मेरी सकीना दा ख्याल रखे जे सवारी ते बैठ के आपने उन्होंने एड़ी मारी सवारी टुरदी नहीं फरमाया एक बार मैनू करबला ले जाओ मैं वादा करना तेनों किसी दी लाश नहीं चुकनी पवेगी सवारी मुड़ मुड़ के खैमे वाल वेखदी है औलादा वाले हो मेरे इमाम ने मुड़ के वेखिया इमाम दी बेटी सकीना नो होश आ गया है निके निके हाथ जोड़ के खैमे दी ओट च खड़ी है कहंदी अजे ना जाया जे अजे सकीना रज के वेखिया ही नहीं
میرا ویر اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا، میرا چاچا عباس گیا نہیں آیا، بابا لے کے نہ جائیں نہ بابا نال بڑیاں گلاں کرنیاں ہونے، میرے امام سواری تو نیچے آ گئے، سکینہ نو سینے دے نال لا لیا، فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں کریدا، سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے، کہنے لگی بابا پردے ساموچ لے آکے دیا نال بھی انج نہیں کریدا، فرمایا سکینہ میں پانی لے کے آنا، سکینہ گھٹ کے جپا مار لے آؤ، کہنے لگی بابا نہ جایا جائیں میں پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا، فرمایا سکینہ بیٹی گودی چے بہ جاؤ، کہنے لگی بابا ابو کنوں اکھاں گی کدے نال مدینے جاواں گی، بابا کدے سینے تے سواں گی، فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں، کہنے لگی بابا امی نال تے اصغر سوندا ہے، فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے، فرمایا ہن تو قانون بدل گئے نے، تو امی نال سویا کریں گی، اصغر قیامت تک بابا نال سوئے گا، بچی نے نکے نکے ہاتھ جوڑے، کہنے لگی بابا یہ جانا ضروری ہے، کہندے دس جاؤ یتیم کنوں آخرے نے، فرمایا سکینہ کیوں پوچھنی ہے، کہنے لگی بابا خیمے تو سارے پہ آخرے نے، تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے، فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم دیں، سکینہ گھوڑ کے جب مار لیا، کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائیں، بابا یتیم نکرہ چبے کے روندے نے، یتیم دیوارہ نہ لگ جاندے نے، بابا یتیم نہ پچھ دائی کوئی نہیں، بابا میں یتیم نہیں بننا، بابا جنہ دھیاں دے باپ مر جان اتے ویران کھلے ہوں دیاں ہونے، کتھے جاواں کی ویر بھی ٹر گئے نے، میرے امام سینے لا کے رہی جا رہے، فرمایا زینب خیمے چبا رہا، سکینہ نو خیمے چلے جاؤ، کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے، سید زینب کھچ کے سینے نلیوں تارے آؤ، کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے، تینوں ویر نہیں لبناؤ مینوں بابا نہیں لبناؤ، سیدہ زینب خیمے والے جا رہی ہوں، فرما دیا شالا مرننا کوئی ویر کسے دے، نہ ہون نمانیاں ہے نا جس بین دا ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا، ادھر امام خیمے جو نکل کے جا رہے، آسمان دیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں، فرشتے رون لگ پہ، امام نے آخری باری آسمان بل بکھے آؤ، فرمان لگے جنہ دکھاوے دل پر راضی سکھیوں نہ تھی بارے، دکھ قبول محمد بخشاؤ، راضی رہن پیارے، نوجوانوں پھر تیران دی بارش ہو گئی، سارا بدن حسین سخیدہ، یہ تیران نال مرتا، پھر بھی سید ریت تٹیدے، نیت نماز کھلوتا، میرے امام گھوڑے تو زمین والے آ رہے، اکھاں بچے اچھ روئے آئے، شمر کہنے لگا پترہ والی رویا نہیں، اپنی بار کیوں رویا ہے، فرمایا ظالموں
عباس نے ڈگ دیا مینوں آواز ماری قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری فرمایا میں کنوں آواز مارا او ظالم خیمے ویلے کر دیتے ہیں اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نادے آوازیں آئی آ جاوے پردیسی پترا میں چکلواں بچ جھولی شالا جان دوزخ بچ سارے جنہ لاش مٹی بچ رولی